سر مبارک کدھرے تے دھڑ مبارک کدھرے تے قرآن دی تلاوت ہوندی ہے پئی، اے عقل مندی نہیں۔ میں کہ عقل ہووے تے مننے نا، جدو عقل ہے ہی نہیں پھر انہیں مننا کس طریقے دے نال ہے؟ اے نہیں جی جناب یہ کس طرح ہو سکتا ہے؟ جسم کدھرے پیا ہوئے، سر نیزے دی نوک تے ہوئے تے قرآن پڑھدا ہوئے، او کیویں زبان بول سکدی ہے؟ میں کہ آ میرے نبی دی حدیث پڑھ، میرے نبی دی سچی تے سچی حدیث۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام روٹی کھان لگے، یہودی عورت دے گھروں روٹی آئیے، انہیں جناب گوشت بھیجیا، او گوشت دی بوٹی دے اندر زہر ہے، اس بوٹی دے اندر زہر ہے۔ میرے کریم نبی نے جوں بوٹی پھڑ کے اپنے لباں دے نال لائیے تے بوٹی بول پئی، بول کے کہن لگی کملی والیا نہ کھایا جے، میرے وچ زہر ہے۔ میں کیا مصطفیٰ دے لباں دے نال یہودی دے کرو گوشت آیا ہوئے تے بوٹی بول پیندی ہے کہ میرے وچ زہر ہے، جے او بوٹی بول کے دس سکتی ہے جیڑی میرے مصطفیٰ دے لباں دے نال لگی ہے، او حسین قرآن کیوں نہیں پڑھ سکتا جیڑا میرے نبی دی زبان چوستا رہا ہے؟ او حسین قرآن کیوں نہیں پڑھ سکتا جیڑا میرے آقا دی زبان چوستا رہا ہے، جیڑا حضور دی زبان چوستا رہا ہے۔ اے جی تسی بڑیاں شانہ بیان کر دے ہو، تسی آندے ہو امام حسن و حسین ہو نے جیڑے نانے دی چھاتی دے اتے کھیڑ دے رہنے، نانے دے سینے دے اتے کھیڑ دے رہنے، اے کیڑا ایڈی وڈی گل ہے؟ جدو پوترے نکے ہون تے دادیاں دی چھاتی تے کھیڑ دے ہوندے نے، ساڈے بھی کھیڑ دے نے، جدو دو ترے چھوٹے ہون تے نانے دی چھاتی تے کھیڑ دے نے، ساڈے بھی کھیڑ دے نے، اے دے شان والی کیڑی گل ہے؟ میں کہ شان تے ہے نا، تیرے نانے ورگا حسین دا نانا تے نہیں ہے، تیرے نانے ورگا حسین دا نانا تے نہیں، او جیڑی تیرے نانے دی چھاتی ہے ہو سکتا ٹی وی دی بھری ہوئے، ہو سکتا جناب بلغم دی بھری ہوئے تے او دے نانے دی چھاتی تے ہوئے جدے اتے قرآن نازل ہوندا ہے، او دے نانے دا سینہ تے ہوئے جدے متعلق رب آندا ہے علم نشرح لک صدرک، او دے نانے دا سینہ تے ہوئے جدے اتے جناب والا جبریل وحی لے کے ہوندا رہا ہے، جدی خاطر رب نے قرآن بنایا ہے، جدی خاطر رب نے جہان بنایا ہے، جدی خاطر رب نے رمضان بنایا ہے، جدی خاطر اللہ تعالیٰ نے کائنات تخلیق فرمائی ہے،